شاید کوئی سوال کی دیونا کو دساہا منکر ازل تو آج تک لتھا سورج بلایا گیا دساہا منکر ازل تو آج تک لتھا سورج بلایا گیا پتھر آلانے سمجھ نہیں آدھی انہاں کو کلمہ پڑھایا گیا جابے دی جوڑی کو زندہ کر کے نال اپنے پلہایا گئے چند اسمانی کے ٹوٹے کر کے واپس ہوئے بنایا گئے اجابی وقت تو توبہ کر گئے پھر راز احتیاط سامنا کہیں اور حشر دے دن میں جنے کو احمد نبی دے بعد چھڑاونا کہیں رنگ والا بے رنگ نہیں تھی دا دل دے آمیر زنگ نہیں تھی دا جہاں بھی میلاد بنے دے ساری زندگی تنگ نہیں تھی دا شیطان انسان دا دشمن ہے کیوں جو قرآن بات دے بے ادب کی ساری عبادت رب جاتا دے وہ ان سونے دا مقام مرتبہ کون سمجھے اشبال کی دے پاک ہاتھوں کو رب اپنے ہاتھ دے صدقہ حضور دا سب کو رزق خدا دے دے صدقہ حضور دا سب کو رزق خدا دے دے حضور دے غلامہ دا رب مقدر جگہ دے دے حضور نماز پاک رختا پھیلتا رب اپنا کعبہ بھی بتا دے دے میلاد پاک دے محفل ہے ذرا میلاد پاک دے اشعار پڑھنے کو دے توجہ کرے تو مختصر حاضری اسا سیدنا دی اے محفل سجائی اسا سیدنا دی اے محفل سجائی خوبصورت اشعار ذرا توجہ کرنی ہے انہوں نے محفل سجی ہے انہوں نے نام میں کرنے ہیں بڑے خوبصورت اشعار اللہ پاک انہوں کو سلامت رکھے توجہ کرنی ہے کرم کر کریم کرم کر کریم حسین دا صدقہ کرم کر کریم حسین دا صدقہ ذکر قبول کہنا چاہیے ذرا توجہ کرتے اللہ اکبر یا رسول اللہ ہائے نعرہ ہے یا الہ ذرا توجہ کرنی ہے ذرا حضرت امام پاک کی شان کربلا تو قافلہ جی ٹائم واپس ہے تو شہر نے کیا منظر پیش کیے تھے ذرا توجہ کرے سو سنے وطن دے لوگ آدھے پن کون دے اصلی سردار مدینے دے جائیں رنگ وچ آمد تھئی